ٹھیک ہے تھوڑی جی تحقیق دی میں کوشش کی تھی کہ یار جڑے صفتاں او بزرگاں نے فرمایا کہ انی بھی ہے لنگڑی بھی ہے لولی بھی حسن و جمال بھی کیوں نہیں دی وجہ کی ہے تے الحمدللہ 7 دن تے لگے لیکن اللہ نے قرآن چو ہر چیز دا جواب اللہ نے خود فرمایا کہ قرآن چار چیز پڑھ کے ویکھو تو صحیح آپ نے فرمایا سجنہ گالے ہے یعنی کہ عام کتاباں جیتھے قصہ ختم کر دیتے ہیں کہ شادی ہوئی پھر حضور غوث اعظم رحمت اللہ علیہ تعالیٰ پیدا ہوئے اللہ نے ولیاں دا امام عطا کیتا پھر آپ دی شان بیان کیتی جاندی لیکن تانوں تھوڑا جہا دساں گا آپ نے جو سوال کیتا نا ابو صالح موسیٰ جنگی دوست رحمت اللہ علیہ تعالیٰ آپ نے فرمایا جناب دسو تے صحیح وہ تے سلامت ہے جڑی گلاں تسی دسیاں سی تو ایک بھی کوئی نہیں صحیح سلامت ہے چل دی بھی ہے اٹھ کے ادب بھی کیتا ہے سلام دا جواب بھی حسین و جمیل ہے ویکھ دی بھی ہے سب کچھ ہوں تسی توجہ میرے لئے ویکھ جس بندے نے ہوں آندے نو ویکھیا نا انہوں میں باہر کھڑا دے یہ ذہن چلا کیونکہ میں 7 دن تواڈے واسطے ایتاں لبھیاں نے تسی ایک لمحے وقت میری توجہ بھی خراب کر دیں محبت نہ ایک واری آکھو سبحان اللہ حضور غوث اعظم رحمت اللہ علیہ تعالیٰ دے والد محترم نے جدو سوال کیتا جناب ہر معاملہ الٹ نظر آ رہا جو نشانیاں دسیاں وہ کوئی آپ نے فرمایا میرے کول بہ جا کول بٹھایا آپ نے فرمایا سن سنگیا نشانیاں جڑیاں دسیاں نے میرے حساب نال بھی اوویں نے جویں تو ویکھیاں نے میں بھی اپنی جگہ تے سچا تے تو بھی اپنی جگہ تے غلط آپادوں میں کوئی نہیں ہونا کا حضور میں نو تے سمجھ نہیں آندی نبی نہ ہونو کیا جاندہ جنہوں نظر نہ آوے گنگا ہونو کیا جاندہ جڑا زبان تو بول نہ سکتا ہے ہوئے جندے لب نہ ہل دے ہوون اونو اسی آکھنے عیبدار انسان ہے لولا ہونو آنے جندے ہاتھ کم نہ کر دے ہوون لنگڑا ہونو آنے جندے پیر کم نہ کر دے ہوون دل بھی جندہ صحیح کم نہ کر دے ہوئے اونو اسی مکمل انسان نہیں سمجھنے جناب بندی ذرا میں نو تفصیل تے دسو کیے آپ نے فرمایا تینو اگر ایمیں دسا تے سمجھ نہیں آنی تینو اج میں دسا جڑیاں چیزاں تو ویکھیاں نے وہ بالکل صحیح نے پر جواب میں قرآن وچوں جواب میں تینو قرآن دے وچوں دیواں گا حیران رہ گئے قرآن دے وچوں جواب لوگ آندے نے ولیاں دی شان بیان کر دینے دکھاؤ کا قرآن میں کیا تو آپ پڑھتے ویکھتے صحیح کدی ساڑھے ورگے کل سن تنو پتہ لگ جاوے امام احمد رضا خان بریلوی دے منن والے کیسے نے قرآن ہو کے میں پڑھ دینے او بزرگ فرمان دینے میں قرآن پہ پڑھ دا سی اللہ نے میں نوے بیٹی عطا فرمائی ہوئی سی میں قرآن پڑھے آؤ رب نے قرآن دے وچ ذکر فرمایا ہے وَخَلَقَ الزَّوْجَيْنِ الذَّكَرَ وَالْأُنثَىٰ رب نے 2 جوڑیاں دے وچوں مذکر بھی پیدا کیتے مؤنث بھی پیدا کیتے نے مرد بھی پیدا کیتے نے عورتاں بھی پیدا کیتیاں نے آپ فرماندے نے فوری میرا دھیان میری اپنی بیٹی ول گیا کندے والے گیا اپنی بیٹی وال میرا دھیان گیا خیال کیتا رب نے بیٹی تے مینوں ہی عطا کیتی ہے پھر آپ فرماندے نے میں قرآن پڑھدا گیا سورہ بلد 30واں پارہ ہے آپ فرماندے نے سورہ بلد تے میں جدو پہنچیا خالق کائنات نے فرمایا الم نجعل لہ عینین اے انسان سوچتے صحیح میں ہر مذکر تے مؤنث نو 2 اکھاں دتیاں نے 2 اکھاں عطا فرمائیاں نے پھر رب العالمین نے اسے قرآن دی آیت دے وچ فرمایا ہے وَلِسَانًا بڑی سونی بولن والی زبان عطا کیتی ہے پھر رب العالمین نے فرمایا وَشَفَتَيْن بڑے سونے سونے 2 ہونٹ عطا کیتے نے جڑے ملنا تے لفظ ادا نہیں ہوندے نے آپ فرماندے نے پھر میں پڑھیا سورہ بلد دے وچ رب نے فرمایا وَهَدَيْنَاهُ النَّجْدَيْنِ میں انسان نو 2 رستے دیتے نے ایک شیطان والا تے ایک رحمان کنے رستے جی 2 رستے بچی دی عمر گزر رہی ہے بچی جوانی والے آ رہی ہے تے قرآن
نیکی والا فرشتہ تے بائیں پاسے گناہ لکھنا کی لکھن والا جی گناہ لکھن والا فرشتہ ان دا ذکر بھی اللہ نے قرآن نے فرمایا جدو حضور غوث اعظم رحمت اللہ علیہ تعالیٰ دی والدہ محترمہ دے والد صاحب نے قرآن پڑھیا نا وہ آیت سامنے آئی آپ فرماندے جدو اے آیت میرے سامنے آئے نے میرے اکھاں چ پانی آنسو آ گئے اور کیوں آئے سنو اللہ دا قرآن آپ فرماندے نے میں آیت مقدسہ پڑھی تلاوت کرتا اِذْ يَتَلَقَّى الْمُتَلَقِّيَانِ عَنِ الْيَمِينِ وَعَنِ الشِّمَالِ قَعِيدٌ آپ فرماندے نے مرد ہوئے یا عورت ہوئے ایک فرشتہ دائیں پاسے ایک بائیں پاسے سجے پاسے والا نیکیاں لکھے گا تے بائیں پاسے والا بدیاں لکھے گا آپ فرماندے نے میں آیت پڑھی میری اکھاں دے وچ آنسو آ گئے میرے دل وچ خیال آیا اگر میری موت ہو گئی آج بیٹی دی تربیت انج دی کر کے جاواں کہ میرے جان تو بعد میرے گھر وچوں قرآن دی آواز بھی آندی رہے فرمان مصطفیٰ دی ہر لمحے رب نو یاد کیتا جاوے میرے محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم نو آپ نو یاد کیتا جاوے آپ فرماندے نے میں ایک لمحے اپنے والے غور کیتا تے انج لگیا کہ میں بڑا گناہگار میں کیاں جی بولو تے صحیح کیاں جی ایک لمحے سوچا میں ایڈیاں صاف سوچاں رکھن والیاں دی آجزی ویکھو کہ میں کتنا تے میاں صاحب فرماندے نے انجا اپنے آکھیا ہونا ہے کہ جے میں ویکھاں عملہ والے تے کچھ نہیں میرے پلے جے میں ویکھاں رحمت رب دی اتے بلے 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 آپ فرماندے نے میرے دل وچ خیال آیا میری بیٹی نیک عمل کرے گی ہمیشہ ایویں دے عمل کرے کہ صرف سجے پاسے والے فرشتے نو لکھن دی لوڑ پوے تے بیڑا بائیں پاسے بیٹھا ہوے اس انتظار دے وچ ساری زندگی رہے کدو برائی کرے تے میں بھی ایک برائی لکھ لواں لیکن دل وچ خیال آیا نا ایویں دی تربیت نہیں کرنی میں تے ایویں دا بنا کے بیٹی نو جاواں گا کہ ہمیشہ نیکیاں سجے پاسے ویلا لکھ کے لے جاوے جدو ہر عصر دی نماز ویلے میری بیٹی دے عمل رب دی بارگاہ وچ جاون رب اس فرشتے کو پوچھے تے عرض کرے مولا کوئی گناہ ہووے تے لکھ کے لے آندا تے سجے پاسے والے نو پوچھے تے 24 گھنٹے میری بیٹی دیاں نیکیاں ہی نیکیاں اللہ اکبر پھر آپ فرماندے ہیں جدو یہ سجے کھبے تے دو فرشتے آ گئے پھر ایک ملعون دا ذکر پڑھیا ملعون دا لعنتی دا ذکر قرآن نے پڑھیا رب نے فرمایا کہ جتھے میری رحمتاں ہو سننا فرشتے ہو سننا رحمت والے اوتے ایک ملعون بھی ہے لعنتی بھی ہے وہ بھی بندے جنہیں کیسے نا حضور غوث اعظم رحمت اللہ علیہ تعالیٰ نو بہکان واسطے نعوذ باللہ کہ عبدالقادر باتاں چھڑ دے میں تیرا رب ہاں راضی ہو گیا آپ نے پڑھے لا حول ولا قوت الا باللہ تو تواں بن گیا شیطان جو انہیں دوسرا عملہ کیتا انہیں کہا تانوں تیرے علم نے بچا لیا آپ نے فرمایا علم نے نہیں ھذا من فضل ربی یہ تو میرے رب نے مجھے بتایا اس نے مجھے محفوظ کیا ہے اللہ اکبر ایک ملعون دا ذکر پھر آپ نے قرآن میں پڑھے نا آپ فرماندے میں اور تگڑا ہو گیا کہ ہون تے مقابلہ ہو اللہ اکبر سنو اللہ دے قرآن دی آیتاں خالق کائنات دے پیارے حبیب علیہ السلام دے نازل ہون والے قرآن پاک دی تلاوت او بزرگ فرماندے میں پڑھیا قرآن مجید دے وچ جدوں شیطان نو دھتکار دیتا گیا لعنتی بنا دیتا گیا رب نے مردود کر دیتا بارگاہ وچوں نکال دیتا انہیں آکھیا رب العالمین میں ایک وعدہ لینا چاہنا میری عمر جڑی قیامت تک ہونی چاہیے قیامت تک میری عمر لمبی کر دے رب نے فرمایا تو
کرنا کیے انہیں کہا ثم لآتینہم من بین ایدیہم ومن خلفہم وعن ایمانہم وعن شمائلہم ولا تجد اکثرہم شاکرین۔ انہیں آکھیا شیطان نے یا اللہ میں کرنا کی چاہنا، انہیں آکھیا یا اللہ میں انہوں ہدایت والے نہیں آن دینا، انہاں دے سجے پاسے آکے بھی حملہ کرانگا، انہاں دے کھبے پاسے آکے بھی حملہ کرانگا، انہاں دے سامنے آکے بھی حملہ کرانگا، انہاں دے کمر دے پچھو پیڑ دے پچھو آکے بھی چاروں طرفوں حملہ کرن دی اجازت میں نو دے دے۔ رب العالمین زیادہ حکمتاں والا سی، رب نے فرمایا جا اجازت، چاروں پاسے شیطان نو آن دی اجازت رب نے فرمایا جا پھر تینو اجازت ہے۔ شیطان نے عرض کی تھی یا اللہ چوں پاسوں میں آتے بچی کیڑے پاسوں؟ رب نے فرمایا تو مردود دا مردود ہی رہ گیا، لعین رہ گیا، میں تو رب العالمین میں بخش پھر بھی دینا۔ وہ بڑا حیران رہ گیا، انہوں نے کہا چوں پاسوں میں تے پھر بھی بخشیا جانا ہے کہ میں؟ اللہ اکبر، رب بھی تے چاہندا ہے نا میرے حضور دے امتی کدی دوزخ وچ نہ جنت وچ جانا چاہیے۔ رب العالمین نے فرمایا شیطان تو لعین مردود ہے، نکل گیا میری بارگاہ دے وچوں، تو چاروں پاسوں آ کے بھی کچھ نہیں کر سکنا ہے، لیکن جڑے میرے شکر گزار بندے ہون گے، جڑی نیکی دے نال پیار کرن والے ہون گے، میں انہاں نوں پھر جنتی کر دیواں گا۔ یا اللہ چاروں پاسوں تے میں تو کیویں بخشے گا؟ رب نے فرمایا تو سجے کھبے اگے پیچھے ہوویں گا، تے کان واسطے دیکھ رب دی رحمت جوش وچ آئی، حضور دی غلامی دا کیویں مزہ آ گیا، نسبت مصطفیٰ نے کمال کیتی، رب نو بھی پیار تاں ایسا حضور دے امتیاں۔ رب العالمین نے فرمایا مردود تو چاروں پاسے ہے، کر کچھ نہیں سکدا، میرے بندیاں نے اگر سر سجدے دے وچ رکھ دیتا تاں بھی بخش دیواں گا، گناہاں تے شرمندہ ہو کے آسمان والے چہرہ اٹھا کے استغفار کر لوے گا، میں محبوب دے امتیاں نو پھر بھی جلتی آپ فرماندے نے یہ آیت مقدسہ پڑھی تے میں ہور تکڑا ہویا، تیاری دی ہور تیاری دی ہور تیاری، نیکی دی تیاری وال اور ذہن بنا لے آئے کہ ہون تے تیاری دی زیادہ ضرورت پہ گئی۔ دشمن جیڑا وڈا ہوئے نا ہتھیار بھی تکڑا رکھنا، ذہن بھی تیز رکھنا پہندا، تو سب تو وڈا ایمان دا دشمن شیطان۔ ایمان دا دشمن کون ہے؟ شیطان ہے۔ آپ فرماندے نے پھر ایک آیت پڑھی جن دے پڑھن تو بعد مینوں کچھ رب دی رحمت تے امید کی ہویا، رب دی رحمت تے لگ پئی۔ الحمدللہ سانو لیکن عمل کرنے پو سن ایویں جی حضور غوث اعظم رحمت اللہ علیہ تعالیٰ دی والدہ دے والد محترم نے بیٹی دی تربیت کی تھی، اویں دے عمل کرنے اندرے جنت جامڑا سے جنتی والے اعمال بھی تو ہونے چاہیے، نہ نماز پڑھی نہ روزہ نہ زکوٰۃ کوئی شے کو نہیں، تو پوچھو تو ہم نے جنت میں جانا ہے، ایویں نہیں جانا۔ سنو یہ آیت مقدسہ سورۃ النحل دی، آپ فرماندے نے پھر میں قرآن یہ ہونو ابو صالح موسیٰ جنگی دوست رحمت اللہ علیہ تعالیٰ نو بزرگ دس رہے ہیں، میں بیٹی نو انا لنگڑا لولا کیوں آکھیا تو اس تو آیت تو بعد میں تو انہوں اٹھے لے گئے۔ آپ فرماندے نے پھر میں سورہ النحل دی آیت مقدسہ پڑھی جندے تے جا کے میں نو رب دی رحمت پھر امید لگی۔ اللہ نے قرآن مجید دے وچ بھی ارشاد فرمایا لا تقنطوا من رحمت اللہ، رب دی رحمت تو نا امید نہیں ہونا۔ لذا ترجمہ ایک شاعر نے میں کیتا ہے کہ بندہ تو گناہگار ہے تو رحمان ہے مولا، بندوں پہ کرم کرنا تیری شان ہے یا اللہ، تو رحیم ہے، تو رب العالمین ہے، تو پروردگار عالم، تو
بڑا رحیم ہے. رب نے فرمایا من عامل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاۃ طیبہ. رب العالمین نے فرمایا مرد ہوئے یا عورت ہوئے نیک عمل کرنا ہوندا کم ہے. پہلا درجہ میں یہ دیواں گا جدو نیک عمل قبول ہو جاون گے. رب نے قرآن دے وچ اعلان فرمایا او دنیا والےو سن لو جن ویکھنا ہوئے رب دی رحمت نو جڑا نیک عمل کرے فرمایا میں انہوں ایک لقب دینا وہوا مومن او ایمان والا ہے. دوسری عظمت اللہ نے کیتا فرمایا فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً میں انہوں بڑی نیکی پاکیزگی والی زندگی عطا کرنا. آپ فرماندے نے پھر میرا خیال میری بیٹی والی یا اللہ تو میں نو بیٹی عطا کیتی ہے انہوں نیک عمل کرن دی توفیق عطا کر دے تاکہ ان دی زندگی پاکیزہ ہو جاوے. آپ فرماندے نے پھر آتن میں اور دساں سورہ یاسین دی تلاوت. سورہ یاسین قرآن دا دل جے سورت پاک نو کیا جانا ہے. آپ فرماندے نے جڑا تنو میں دسیا سی کہ بیٹی میری گنگی تھے لے کے آگے بیٹی کی ہے میری بولو تو صحیح گنگے ہو بیٹی میری کی ہے جی. آپ فرماندے نے میں ذکر پڑھیا قرآن دے وچ رب نے سورہ یاسین نے فرمایا الیوم نختم علی افواہہم قیامت دن آوے گا منہ تے مور لگا دیواں گا سید تے جاون کے بول نہیں سکدے. پھر میں آکھیا سی تانوں دسیا سی بیٹی میری جڑی ہے او لولی وی ہے ہتھوں دے کم نہیں کردے. پھر میں قرآن دے وچ اس آیت دا اگلا حصہ پڑھیا رب نے فرمایا وَتُكَلِّمُنَا أَيْدِيهِمْ زبان سی دتی جاوے گی تیرے ہاتھ جڑے نے دوویں ساڑے نال کلام کر کے دسن گے رب کی کردا دنیا دے عمال کیویں دے سی. پھر مینوں لنگڑی بھی دسیا ہے او بھی آپ فرماندے نے میں قرآن دے پڑھیا قیامت دا دن ہوے گا رب فرماوے گا وَتَشْهَدُ أَرْجُلَهُمْ تیرے دوواں پیراں دے ہر انسان دے دوواں قدماں کولوں سوال ہوئے گا. او دست سیدان سن کے بھی تو گلیاں بازاراں دے وچ پھردا رہیا تو اینا سفر کیتا تینوں کدی مسجد دا دروازہ نظر نہ آیا تینوں کدی نیکی دی محفل نظر نہیں آئی شراب خانے تو بڑے شوق نال گیا لیکن رب دی بارگاہ وچ آ کے جھکن دی توفیق نہ ہوئی تو گناہ والی جگہ تے بڑے شوق نال جاندا رہیا. آپ فرماندے نے پھر اس تو بعد مینوں ایک ہور ایسی آیت پڑھی کہ میری روح کمب گئی. آپ فرماندے نے میں یہ پڑھیا قیامت والے دن مجرماں دی اکھاں کیویں دی مجرمہ دی آنکھاں کیویں دی ہونیاں نے. آپ فرماندے نے میں قرآن دے پڑھیا یوم ينفخ فی الصور وتحشر المجرمین یومئذ زرقا. آپ فرماندے نے جدوں سور پھونکا جائے گا ہر مجرم رب دی بارگاہ وچ آوے گا خالق کائنات اکھاں نو پتھر بنا دے گا حرکت نہیں کرنی. فرمایا یومئذ زرقا ہر نیک بندے دی اکھ کالی ہوے گی لیکن جڑا مجرم ہوئے گا گناہگار ہوئے گا ان دی اکھ نیلے رنگ دی ہو جاوے گی پتھر بنا دیتے جاوے گا. آپ فرماندے نے میری اکھاں دے وچ آنسو آ گئے. پھر میں قرآن دے وچ پڑھیا اے ساریاں جڑیاں گلاں بے عیب دسے آپ دے والد محترم نے. آپ فرماندے نے پھر اس وجہ تو میں بیٹی دی تربیت کیتی. رب نے بنی اسرائیل سورت دے وچ بیان فرمایا ان السمع والبصر والفؤاد کل اولئک کان عنہ مسئولا. خالق کائنات نے فرمایا کل کی
قیامت دا دن ہوے گا بندہ سامنے ہوے گا رب العالمین منہ نو سی دے گا رب فرمائے گا ان السماء کنا کولو سوال ہوئے گا والبصر تیری اکھاں کولو سوال ہوئے گا والفؤاد تیرے دل کولو سوال ہوئے گا کل اولئکا رب نے چند لفظ بیان کر کے پھر فرمایا کل اولئکا سر دے والا تو لے کے پیراں دی تلیاں تک ہر چیز کولو میں سوال کرا ہر چیز کولو سوال ہوئے گا پھر آپ فرماندے نے میں قرآن وچ اس تو اگلی آیت وچ پڑھیا ولا تمشی فی الارض مرغا زمین تے آکڑ کے نہیں چلنا غرور نہیں کرنا غرور نہیں کرنا آج تے غرور ہے ہی بڑا سب تو بڑا غرور دولت دا نشہ سب تو بڑا غرور دولت دا نشہ جن کو بڑی گڈی ہوندی آکڑ بڑی جن کو دولت زیادہ ہوندے کو آکڑ بڑی اللہ اکبر اللہ ایویں دی سوچ تو ہی بچا خیر اپنا موضوع نہیں آپ فرماندے نے میں پڑھیا زمین تے آکڑ کے نہیں چلنا انک لن تخرق الارض تو زمین نو پھاڑ تے نہیں دیویں گا انہاں آکڑ کے چلنا فلن تبلغ الجبال طولا نہ ہی پہاڑاں جنہ تو بلند ہو سکنا انہاں سب کچھ کر کے آپ فرماندے نے سارا کچھ میں جو پڑھیا نا پھر میں بیٹی دی تربیت کی یہ سارا کوئی پڑھ کے اکھ کان کو ہر چیز کو بس صرف 2-3 منٹ تو میں دا خلاصہ پیش کرنا جڑا آپ نے بیان کیتے ساری آیتاں سنائیاں نا تے حضرت ابو صالح موسیٰ جنگی دوست رحمۃ اللہ علیہ تعالیٰ آپ سن کے نا ساری آیتاں سناتی ہیں اب میں فرندرے میں دل خیال آیا یہ باپ ایڈا عالم ہے یہ کڈیا بیٹی دیاں شاناں کنیاں انہیں قرآن دی آیتاں پڑھ کے بچی دی تربیت اللہ اکبر ہن سنو ہن ابو صالح موسیٰ جنگی دوست رحمۃ اللہ علیہ تعالیٰ فرماندے نے کہ میں نے کو سوال کیتا حضور آیتاں نہ تربیت کیتی لیکن جڑی اکھ لنگڑی لولی کہانی قرآن چ تسی دسیا ایندا کوئی مینوں مختصر جا حوالہ اور دے دیو آپ فرماندے نے تینوں میں دسنا کہ انہاں نوں میں لنگڑی لولی ہر چیز کیوں آکھیا ایتھے سوچنا ہے جنہاں نوں اللہ نے تیاں دتیاں نے اللہ سانوں بھی ایویں دی تربیت قرآن دے مطابق کرنا ٹھیک ہے سیدھے ڈر جانے بیٹی ہوتی کی کہے گی موبائل لینا ہی ہوگا سب تو بڑی بیماری موبائل ہے بیٹیاں نو بھی بیٹا گھر کر دیتا پتراں اللہ اس بیماری تو بھی محفوظ آپ فرماندے نے سن جڑا میں تینوں آکھیا کہ میری بیٹی نہ بینی آپ فرماندے نے میں نبی دی حدیث پڑھی حضور جدوں بھی گلیاں دے وچ گزردے سن کدی اکھ مبارک آپ دی اٹھی ہوئی نہیں ویکھی نہ غیر مارن والے کدی نگاہ گئی ہے آپ فرماندے نے بیٹی دے پیدا ہون تو جوانی تک میری بیٹی نے اج تک باپ تے ماں تو علاوہ کسے دا چہرہ نہیں کسے دا چہرہ نہیں ویکھیا جڑا گنگا تینوں میں دسیا ہے او اس وجہ تو میں تینوں آکھیا ہے اللہ دی حدیث قرآن مجید دے وچ رب نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ تواڈے جو بہترین ہوئے جڑا قرآن سکھے تے سکھائے میری بیٹی دی زبان وچوں اج تک قرآن تے حدیث تو علاوہ کوئی لفظ جڑا تینوں میں دسیا ہتھاں تو لولی ہے آپ فرماندے نے میری بیٹی نے نہ ہتھاں دے نال یا تے قرآن نو اٹھایا ہے یا نبی دی حدیثاں دی کتاب نو اٹھایا ہے یا کدی میں کیا ہے تے باپ دے قدماں نو دبا کے نے جنت حاصل کیتی ہے جڑا میں کیا میری بیٹی لنگڑی ہے آپ فرماندے نے اج تک میں حلف دے سکنا میری اجازت تو بغیر ایک وار بھی میری دروازے دی دہلیز تو دروازے دی دہلیز تو پار نہیں گئی اس واسطے میں آکھیا ہے جڑا دل دا ذکر اللہ نے قرآن فرمایا میں پڑھدا گیا میری بیٹی دے دل دے اندر کدے دنیا داری دے حساب نہ کوئی غلط خیال نہیں آیا انہاں کہا حضور پھر ساریاں گلاں تسی دسیاں نے میں ویکھیا سلامت ہے آپ فرماندے نے جلنا دے جملہ تانوں سب تو خلاصے والا دین لگیا او بزرگاں نے فرمایا سن ابو صالح تانوں دسنا چاہنا جس انسان دی بچی دی تربیت قرآن دی آیتاں دے مطابق ہو جاوے گی میں رب العالمین دی قسم اٹھا کے آنا وہ آپ بھی بخشیا جائے گا اولاد بھی بخشی جائے گی اس بچی وچوں آن والیاں نسلاں بھی قیامت تک بخش